السلام علیکم دوستو، میں تہانوں وکھانا چاہ رہیا ہاں بنیادی طور تے سامنے کوئی بیر لا رہے ہن چھوٹے وڈے سارے، اور ایہہ بیر اتنے مٹھے ہن کہ جدوں بچے سکول توں آندے ہن تے اوہناں نے اک ایتھے حاضری لازمی دینی ہوندی ہے اس بیر دے تھلے، تے ہر کوئی اپنے کھاندا ہے تے نال گھر واسطے لے کے جاندا ہے۔ اس بیری دی خاص جیہڑی اک چیز ہے، اوہ میں تہانوں دسن جا رہیا ہاں۔ اوہ ہے کہ اس بیری تے دو طرح دے بیر لگدے نیں۔ ہن بڑی ہی تہانوں سن کے حیرانی ہوئے گی کہ اک بیری تے دو طرح دے بیر کیوں؟ جی بالکل، ایتھے دو طرح دے بیر لگدے نیں۔ ایتھے اس تے اکو ہی بیری تے سیاؤ بیر، جے ساڈی زبان دے وچ ایتھے بولیا جاندا سی، سیاؤ بیر اس نوں بولدے آں، اوہ وی لگدے نیں، اور ایہدے اپر والے حصے دے وچ کوکن بیر وی لگدے نیں۔ سو ایتھے جس دا جو دل کردا ہے، اوہ آ کے جس طرح دے بیر کھانا چاہندا ہے، اوہ آ کے کھاندا ہے۔ ایہدے بارے میں تہانوں کچھ مزید، وسیم وٹو میرے نال ہن، جنہاں دی ایہہ بیری ہے، میں اوہناں نال تہاڈی گل کراواں گا کہ اس بیری دے ایہہ کی وجہ ہے کہ کس طرح دے بیر ہوندے نیں۔ جی، وسیم وٹو ساڈے نال ہن تے میں جس طرح پہلے گل کر رہیا ساں کہ اسیں ایہناں توں پچھنے آں کہ ایہہ بیری دے وچ کی ایسی کوئی قدرت ہے، کی ہے جیہڑا تھلے بیر سیاؤ ہن، اپر ایہہ کوکن بیر ہے۔ پہلے میں شاید تہانوں دکھا دیواں، بلکہ میں تہانوں بعد دے وچ اوہدے قریب لے کے جانا واں۔ وسیم صاحب، ایہہ تہاڈی بیری جیہڑی ہے، جیہدا تنا وی میں کیمرے دے وچ آ رہیا ہے، باقی پنڈ دے سارے منڈے وی بیر کھا رہے نیں، چھوٹے وڈے سارے۔ ایہہ کیوں اس طرح بیر ہے کہ تھلے تے ایہہ بالکل ہے سیاؤ بیر، ہاں جی، اپر کوکن بیر ہے؟ بالکل جی۔ ایہہ کس طرح ہویا، کی ہویا؟ تھوڑا جیہا دسو نا اس بارے۔ اچھا جی، ساریاں توں پہلے تاں میں ایہہ گل کرنا چاہنا کہ ایہہ جی ساریاں توں پہلے تاں اللہ تعالیٰ دی قدرت ہے کہ اس نے ہک درخت دے وچوں دو ذائقے دتے نیں جی۔ ساریاں توں پہلے تہانوں میں ایہہ گل دسنا چاہنا۔ دوسری گل ایہہ ہے جی کہ اسیں کوئی 5 اک سال پہلے ایہہ پیوند کاری کیتی سی۔ پیوند کاری اسیں کیتی سی، ایہہ سی کوکن بیر، جیہنوں پنجابی زبان وچ کوکن بیر کہندے آں۔ ٹھیک ہے۔ ایہہ سی کوکن بیر۔ تے اسیں ایہنوں سیاؤ بیر بناون واسطے ایہدی پیوند کاری کیتی سی۔ ٹھیک ہے۔ تے پیوند کاری جدوں کیتی تے ایہدی کوئی ہک نہ ہک جڑ وغیرہ اوہ رہ گئی۔ اوہ جڑ وغیرہ رہ گئی، اوہ جڑ وغیرہ ایہدے نال ودھدی گئی، ودھدی گئی۔ جس طرح مطلب 5 اک سال ہو گئے نا جی، ہاں، ہاں۔ اوہ 5 اک سال جدوں بیر لاون لگ پئے، اوہ جی نال تاں سیاؤ بیر وی لاندے نیں ایہدے جی، تے نال ایہدے اوہ کوکن بیر وی لاندے نیں۔ اوہناں دی ذائقہ اینا کوئی چنگا ذائقہ ہے نا جی ایہناں دا۔ اوہ جیہڑا اک واری کھاندا ہے، اوہ آہندا جی میں بار بار ایہناں دوواں بیراں the test check کراں۔ بس جی ایہہ ایہدی خاص ریزن ہے ایہدی جی۔ اور مزے دی گل ایہہ ہے کہ ایہدے وچ ذائقے دونوں طرح دے پائے جاندے نیں۔ ایہہ نہیں کہ جیہڑے سیاؤ بیر ہن، اوہدے وچ کوئی کوکن بیری دا ذائقہ ہووے۔ نہیں، کوکن بیری دا اپنا ذائقہ ہے، اوہدا دوسرا۔ اکے تنے دے وچ دو طرح دیاں شاخاں، اور قدرت ایہہ دیکھو رب دی کہ اوہ وکھو وکھ ذائقے اوہدے وچ تہانوں لبھدے نیں۔ میں تہانوں ہن بیر دے نیڑے لے جا کے تھوڑا جیہا اگر جے دکھا پاواں تے کہ کیہڑے سیاؤ بیر ہن تے کیہڑے۔ ایہہ تھلے تسیں ایہہ شاخاں دیکھ رہے ہو، ایہہ بالکل، ایہہ تاں نظر آ رہی ہے، ایہہ موٹے پتر جیہڑے نیں، ایہہ ہن سیاؤ بیری دے۔ ایہہ جیہڑا تھلے والا اس دا حصہ ہے، ایہہ سارا سیاؤ بیری۔ ایہہ تسیں ایس سائیڈ توں میں کچھ بیر زیادہ نظر آ رہے نیں، ایہہ اپر وی ہے تھوڑے وی۔ ایہہ سارا ایریا ایہہ ہے سیاؤ بیری دا۔ ہن اپر جیہڑا ایہہ بالکل ایہہ تہانوں بہت انج بیرو ہی بیر، بیر ہی بیر نظر آندے نیں۔ ایہہ دیکھو تسیں، ایہہ تاں نظر، ایہہ ساری اپر کوکن بیر ہے۔ مطلب جیہڑیاں شاخاں تھلے والیاں ہن، اوہ ہن سیاؤ بیری دیاں، اپر والیاں کوکن بیری دیاں نیں۔ اور پیوند کاری توں بعد اس طرح ہو گیا۔ ایہہ اپر جتھے جتھے تک نظر آ رہے نیں، ایتھوں دیکھو، ایہہ تھلے تہانوں بالکل جیہڑے پتر تے بیر ہن، اوہ نظر آن گے سیاؤ بیری دے، اپر سارا اوہ تہانوں کوکن بیری نظر آئے گی۔ ہن میں ایہدے تنے ول تہانوں تھلیوں جا کے میں دکھانا واں کہ کیا کوئی تھلے ایسی کوئی چیز ہے کہ ایہہ تے دو تنے تے نہیں ہن۔ لو جی، ایہہ ہے، ایہہ دیکھ سکدے ہو تسیں کہ ایہہ دیکھو، ایہہ اکو تنا ہے، ایہہ ایہدا، ایہہ اپر جا رہی ہے۔ ہن ایہدیاں شاخاں اس طرح گڈمڈ ہوئیاں ہوئیاں ہن کہ اگر کسے نوں کہیا جاوے کہ ایہدے چ کوکن دے لبھدے شاخ، دوسری لبھدے، تے اوہدے واسطے مشکل ہو جائے گا۔ لیکن ایہہ دیکھو، ایس تنے دے اندر ایہہ چیز جیہڑی جا رہی، ایہہ دیکھو، ایہہ سیاؤ بیری دی ہے، ایہہ اوہدے نال دا حصہ ہے۔ کوئی ایہدے سپریشن نہیں، کوئی ایہدے چ کچھ نہیں۔ ایہہ دیکھو، ایہہ اپر جا کے اوہ اصل کوکن بیری اے جیہڑا پہلے سی۔ ایسے طریقے دے نال ایہدی ایہہ شاخ نال والی، ایہہ ساری اگے جا کے سارے ایہدے تے سیاؤ بیر لگ رہے نیں۔ اور اس توں اپر جیہڑے نیں اوہ اکو جیہڑا وڈا تنا جا رہیا اے، اوہدے تے سارے اوہ دوسرے بیر لگ رہے نیں۔ میں سائیڈ توں تہانوں کوئی دکھانا واں کہ کس طرح دے بیر دوروں لگ رہے نیں، نیڑوں لگ رہے نیں۔ لو دوستو، ایہہ اوہ جیہڑا میں تہانوں دکھا رہیا، پہلے وی اسی دکھا رہے سی جدوں وسیم تے میں سائیڈ تے کھڑے سی، ہن وی اک ایہہ بیری اے۔ ایہدے چ تہانوں کیمرہ دکھا پا رہیا اے کہ کس طرح دے بیر، کتنے گھنے بیر لگے ہن، ایہہ تسی دیکھ سکدے۔ اور ایہہ سارے کوکن بیر نیں۔ لو جی، ایہہ سی اج دی اک نویں ویڈیو، جیہدے وچ مینوں کچھ لگیا کہ تہانوں دکھانا چاہیدا اے، سارا کچھ کرنا چاہیدا اے۔ اور ایہہ بیر ہے بستی وٹواں، تحصیل منچن آباد، ڈسٹرکٹ بہاول نگر، اور موضع دریا دتہ مل، وٹواں والی بھینی دے قریب ایہہ بیری اے۔ وسیم صاحب، سلیم صاحب ایہدے مالک ہن۔ جے کدی تسی آنا چاہو اس سائیڈ تے، تے ایہہ بیر آ کے لازمی کھاؤ اور رب دی اس قدرت نوں وی لازمی ویکھ کے آؤ۔ جیوندے وسدے رہو جی، اجازت دیو، رب راکھا۔